آدمی تو کدے تساں میں الفن آکھا نا قسم دیوانے نہ کوڑ نہ مارو کدے واقعہ کوڑ تا مسلمانوں کی فطرت بن گئی نا کدے سچ تساں کو پوچھا تساں جو کیڑا ہو جس فلسطین نے مسلمانوں دے 2 رکعتاں پڑھ کے تہجد دی دعا کی تھی خالی گلا کرنے نال تے نہیں فلسطین آزاد ہونا نا جڑا کھلنا جی ہن میں اس گل تے ایمان اتھے آن کے روکیا ساڈا چیک ہونا ہاتھ اتے دے تلے اتے کرو تلے کرو اتے کرو تلے کرو اے دین بدسی نہ نے او بھائی اتے تلے کرنے نال کی اندر ویکھ ایک داڑھی منڈا آدمی جڑا اللہ نے رسول نے سنت تے اس طرح پھیر کے نالی پوانا اس تے کتنے دعا چاہت آنکھ میں آ چکا یہ دشمن رسول ہو سکنا نبی علیہ السلام نے دین نہ شریعت نہ مذاق کرنے ہو سکنا عاشق رسول نہیں ہو سکنا تو ہمیں پہ ہاتھ چلانا چاہو جی آجی ہم آجی جی آجو کو دن ہاں جڑا صبح اٹھنا دے داڑھی اللہ نے محبوب نے سنو دا لا کے دے نالی پوانا تے تو پہ اسانا عاشق نہیں